لعنت بھیج فیس بک دے غلیظ پروگراماں تے صحیح بات حق کہی حق او کتے تیرے قرآن نو ساڑی ہم دیں تو علی فیس بک تے لگا رہا کتے دی موت مرے نو جڑے قرآن دی توہین کرا بے شک غیرت مند بن لعنت بھیج شرابیاں تے جواریاں تے لعنت بھیج ماں دے دودھ نو لیکا نہ لا اگلے آکسن جے پاک ماں دا دودھ پیتا وہ ساتھ آج شرابیاں دی یاری اچ نہ ہوئی سبحان اللہ واہ یہ جڑے تو سچ چوپ ہو دو میں ان کوئی واہ جی واہ چیچی صاحب کیا بات سبحان اللہ خدا دی قسم میں قرآن دی زیارت انہیں جی میں رسول پاک دی زیارت امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا من زار القرآن فکانما زارنی حضور فرمایا جائے قرآن دی زیارت کی تھی یقین کرے جو میں رسول پاک دی زیارت کی